میرے کملی والے آقا نے دیکھے حضرت بلال پریشان نے میرے آقا نے فرمایا بلال بڑا اداس بیٹھا ہے عرض کی تھی کملی والے فلاں یہودی نے میں نے پہلے چیز مداریاں دی تھیاں میرے کلے اچانک پیسے منگدا ہے کہتا اتنے وقت پیسے لٹا دیں یہ پیسے نہ دیتے تینوں غلام بنا لینا ہے میرے آقا نے فرمایا بلال خبرانا تھوڑی دیر گزری ہے حضور دی بارگاہ دے اندر تینوں اٹھ تما سامان لدے آ گئی میرے آقا نے فرمایا بلال کتھے بلال بلاؤ بلال کتھے حضرت بلال بلایا گیا ہے میرے آقا نے پھر نہیں اٹھا دلہار اور مہار حضرت بلال پکڑائی ہے فرمایا بلال جائے اٹھ لے جا جنہ کرزہ اتاریا باقی مال خریبہ ویسے ونڈیا سارا مال جڑا بچدا غریباں سے ونڈی آئی حضرت بلال ٹرے ٹرے آ گئی آنکھوں سے یہودی دا قرضہ اتر آئے تے نالے ٹر دے جا رہے نالے کہندے نہیں میرا راکھا کمالی والا ہے مینوں کون مٹاونے والا دل کردہ ہاتھ کھڑا کر لبئی میرا راکھا کملی والا ہے مینوں کون مٹاون والا ہے ساڈی اس سونے نالے لگ گئی ہے جڑا تھوڑ نبھاون بڑی خوبصورت عظیم شان سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم رہائشگاہ غلام مصطفیٰ مہر صاحب باوری دی اندر انعقاد مزید اور اج دی اس محفل دے تمام بانیان بالخصوص جنہاں نے محبت فرمائی حکم فرمایا وعدہ کیتا الحمدللہ اللہ رب العزت نے وعدہ وفا کرنا موقع دیتا مقام اجتماع جناب میاں معظم علی مہر صاحب اور انہاں دے نال انہاں دے والد محترم جناب اجتماع جناب غلام مصطفیٰ مہر صاحب اور ان دنال ان دی پوری انتظامیہ پوری تنظیم محترم جناب دانا محمد صدیق صاحب محترم جناب محمد فرحان صاحب محترم جناب محمد نصیر صاحب محترم جناب محمد سفیان صاحب محترم جناب میاں احتشام صاحب اور ماشاءاللہ حضرت علامہ مولانا الحافظ القاری عطا رسول صاحب امام مسجد انوار مدینہ آبی جلوہ فرمانے اور انہ دے نال زنت القرآ نجم القرآ فخر القرآ استاد العلماء حضرت علامہ مولانا الحافظ محمد مقصود رضا نشائی صاحب آبی جلوہ فرمانے اور انہ دے نال نقیب ملت اسلامیہ محترم جناب بھائی محمد ثاقب نشائی صاحب اور انہ دے نال محترم جناب بھائی احمد نشائی صاحب اور ماشاءاللہ کلے کلے دا نام لوان تے ایک لمبی چوڑی لسٹ تے فرشتے جتنے بھی دوست احباب درود کریم پر تشریف لے کے آئیو اللہ تعالیٰ سب دا آنا جانا اپنی بلند مقبول بارگاہ تے اندر قبول و منظور فرمائے اور بالخصوص بڑی محبتہ فرما رہی بڑا تعاون فرما رہی صوفی ساؤنڈ سسٹم فخر گجرانوالا میرے گجرانوالا دی پہچان اللہ تعالیٰ انہ دے بھی کاروبار چمال جان چ برکتاں نزول فرمائے دعا ہے کہ صدقہ صلات دا جسرات نبی کریم اپنی امی جان دی گود دے اندر تشریف لے کے آئی اللہ تعالیٰ ساڈی اس محفل کو سجانا اپنی بارگاہ قبول فرما کے ساڈے سارے واسطے اس محفل کو ذریعہ نجات بنائی مینوں بھائی معظم صاحب نے جو عنوان دیتا میں انشاءاللہ العزیز اپنے عنوان تے رہ کے وقت دامن دے اندر رہ کے گفتگو کر کے اجازت چاہواں گا انہاں نے مینوں آکھیا جی سانو ایک عاشق رسول دا ذکر سناؤ تو الحمدللہ اسی سرکار دے اہل بیت دے بھی نوکراں تے سرکار دے اصحاب دے بھی نوکراں اسی گھر والیاں دے بھی نوکراں تے در والیاں دے بھی نوکراں اسی اہل
सुन्नत व जमात होवा कि सरकार दे नाल एक जड़ी छोटी जी निस्बत भी आ जावे ओ देखण दे अंदर चीज छोटी होवे लेकिन असी अगर सरकार नु कद्दू पसंद होवे ते असो कद्दू नहीं कहते कद्दू शरीफ कह के पुकारने आ ते जेड़े सहाबा नु सरकार दे नाल निस्बत हो जावे सरकार दे सारे सहाबा साडे मथे दा साडे सिर दा ताज असी अल्हम्दुलिल्लाह अल सुन्नत व जमात होवा सरकार दे सहाबा हजरत अबू बकर सदीक तो लेके हजरत अमीर माविया रज़ी अल्लाह ताला अन्हु तक असी सारे सहाबा दे नौकर ते बन्नी ते गुलाम आ असी सारियां दे दिलो एहतराम करने आ पर साडा ईमान ए वे इन असहाब दे बारे इस अहले बैत दे बारे किसी दे दिल दे अंदर राई दे दाने बराबर भी फुकस होवे साडा अहले सुन्नत दा मेरा ईमान है जेड़ा इन्हां दे ईमान दे बारे इन्हां दे बारे बकवास करे ओ जहन्नमी कुत्तियां दे विच एक बड़ा बड़ा कुत्ता है असी अल्हम्दुलिल्लाह ओ वा जेड़े सहाबा नु भी मनने आ ते अहले बैत नु भी मनने आ गिरामी कदर खतरात मेरे को वक्त नहीं कि मैं लंबी चौड़ी तमहीद लंबी चौड़ी गुफ्तगू करा मेरा दिल करदा एक बारी तुसी सुभान अल्लाह बोलो ते मैं तकरीर दा आगाज करा भाई हुन माशाअल्लाह जेड़ा करो हाथ नाल लेके आया है ते बिल्कुल तंदुरुस्त है फ्रेश बैठा है हाथ चुक के ऊंचा जा बोलो सुभान अल्लाह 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 अब सब दे सामने जेड़ी कुरान पाक दी आयत मुबारका पढ़न दा शरफ हासिल कीता अल्लाह ताला ने कुरान पाक दे अंदर इरशाद फरमाया कुल इन कुंतुम तुहिब्बुनल्लाह फत्तबियूनी युहिब्बुकुमुल्लाह पंजाबी दा सादा जा तर्जुमा करा तो अल्लाह ने फरमाया कमली वाले का कुल लब खोल ते मिठा जिया बोल अर्ज की या अल्लाह तू साडा मालिक है साडा खालिक है असी तेरे बंदे हां असी तेरी इबादत कर रहे हां तू साडा माबूद है साडा दिल करदा है कि साडा रब साडे नाल डायरेक्ट कलाम करे या अल्लाह जितों भी तुसी गल करनी होवे विच अपने महबूब दी जात को पा लेंदे हो या अल्लाह साडे नाल डायरेक्ट गल करया करो तो अल्लाह ने फरमाया कि मेरी शान नहीं कि मैं डायरेक्ट बंदेयां दे नाल गल करा फरमाया मैं दसना ए चाहना वा जदों मैं थोड़े नाल गल करनी होवे ते विच अपने यार दी जात पा लेना वा जे तुसा भी कदे कुछ मंगना होवे ते डायरेक्ट ना आया जे विच मुहम्मद दी जात पा के आया जे विच हुजूर दी जात पाक पा के आया जी अल्लाह फरमाया कमली वाली गल बखूल ते मिठा जिया बोल या अल्लाह की ऐलान करना अल्लाह ने फरमाया इन्हां नु कहो अगर ये चाहते ने कि अल्लाह इन्हां दे नाल प्यार करे अल्लाह इन्हां दे नाल मोहब्बत करे तो इको ही कोली आए अल्लाह फरमाया तुसी मेरे यार नाल प्यार करो जेड़ा मेरे यार नाल प्यार करेगा मैं रब ओदे नाल खुद प्यार कर लवांगा अल्लाह फरमाया मेनू ओही चंगा लगेगा मेनू ओही सोहना लगदा है जिन्ने मेरे यार नाल प्यार करना है जिन्ना मेरे कमली वाले आका नाल फिर प्यार कीता जिन्ना जाना कुर्बान कीतियां जिन्ना तन मन तन सारा कुछ कुर्बान कीता उन आशिकां दे विच एक आशिक दा जिक्र करन दा हुक्म होया अज मेरा दिल करदा इश्क दी नगरी दा ताजदार हुजूर दे इश्क दे अंदर मारा खान वाले जिन्ना दा नाम हजरत सैयदना बिलाल हबशी रज़ी अल्लाह ताला अन्हु आप दी बारगाह दे अंदर हाज़री लगवाईए अल्लाह फरमाया कि मैनू ओही चंगा लगदा है तो मैं ओदे नाल प्यार करना जेड़े मेरे कमली वाले आका नाल प्यार करदे हुण मैं वक्त नु ज़ाया कीतियां बगैर पढ़ा कुरान जे सुभान अल्लाह बोलो ते इतने भी कुरान वास्ते दोवें हाथ चुक के उच्ची आवाज़ नाल बोलो सुभान अल्लाह सजे खबे वेखो जेड़ा हाथ नहीं चुकदा नाल दा सहारा करावे ते कुरान वास्ते उच्ची जी आवाज़ नाल बोलो सुभान अल्लाह उलमाए कराम बैठे ने मैं दुआ करना ए आमीन बोलोगे मेरी दुआ जल्दी कबूल हो जाएगी या अल्लाह जेड़ा दोवें हाथ चुक के उच्ची आवाज़ नाल कुरान वास्ते सुभान अल्लाह बोले इंज दा सबब लगा या अल्लाह ओ मदीना तैयबा हाज़री देण चला जावे ते मालका हुण जेड़ा इस तो भी उच्ची आवाज़ ते उच्चा हाथ चुक के बोले इंज दा सबब लगा रमजान दे अंदर रोजे रखण मदीने चला जावे ते मालका हुण जेड़ा इस तो भी उच्ची आवाज़ नाल बोले कल्ला नहीं पूरी फैमिली दे नाल हज करना चला जावे ते मालका हुण जेड़ा इस तो भी उच्ची आवाज़ नाल बोले उदी जिंदगी दे पिछले सगीरा कबीरा सारे गुनाह माफ फरमा दे ते मालका हुण जेड़ा इस तो भी उच्ची आवाज़ नाल बोले मैनू 5 वक्त दा बाजमात नमाज़ी बना दे ते या अल्लाह जेड़ा हुण सब तो उच्ची आवाज़ नाल बोले जिस आशिक दा जिक्र मैं करन लगा अज रात नु अख लगे हजरत बिलाल हबशी दी ज़ियारत नसीब हो जावे हुण मेहरबानी इवें दो करो खुद सुनो कुरान अल्लाह करीम ने इरशाद फरमाया बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अल्लाह करीम ने इरशाद
فرمایا صبغۃ اللہ ومن احسن من اللہ صبغۃ ونحن له عابدون اللہ نے فرمایا اللہ دا رنگ سارے رنگا دے چنگا ہے عرض کی تھی اللہ تینو کون چنگا لگدا ہے کیا جڑا بڑا امیر ہے او تینو سونا لگدا ہے کیا جڑا امیر ہے او چنگا لگدا ہے کیا جڑا ذات دا چودھری ہے یا اللہ او چنگا لگدا ہے کیا تینو عربی چنگا لگدا ہے کیا تینو اجمی سونا لگدا ہے کیا تینو آقا دے غلام چنگا لگدا ہے اللہ فرمایا نہ میں امیر وے خدا دے نہ میں غریب وے خدا دے نہ میں بادشاہ دے غلام وے خدا دے نہ میں بھائی کو جا وے خدا دے نہ میں کوئی چھٹا دے کالا دے پگا وے خدا دے عرض کی تھی یا اللہ کون چنگا لگدا ہے اج دنیا دی اتے جدے کولو زیادہ پیسے آن دنیا نو بڑا چنگا سمجھ دی ہے جدے کولو حسن زیادہ آ جاوے لوگ کہندے نے اے بڑا چنگا تے سونا ہے اللہ فرمایا نہ میں رنگ وے خدا دے نہ میں دولت وے خدا دے اللہ فرمایا جے دولت رنگ دی گل کر دے مکہ دے ایک محل جاتی مار کے ویکھاں رنگ دا بھی بڑا سونا ہے 8 کلو سونے دا مالک ہے ذات دا بھی چودھری ہے اللہ نے فرمایا مینوں چنگا نہیں لگدا اللہ فرمایا اینو اپنے گورے رنگ تے مان مینوں اپنے یار دے رنگ تے مان اللہ فرمایا مینوں اپنے یار دے رنگ تے مان اللہ فرمایا مینوں اے چنگا نہیں لگدا اللہ فرمایا تبت یدا ابی لہب تب اللہ نے فرمایا ابو لہب تیرے ہاتھ پیر ٹوٹ جائیں اللہ فرمایا اے دے کولو ذات بھی چنگی ہے اے دے کولو رنگ بھی چنگا ہے 8 کلو سونے دا مالک ہے اللہ فرمایا مینوں چنگا نہیں لگدا یا اللہ پھر کون چنگا لگدا ہے اللہ فرمایا مکے دے دوجے محل جاتی مار کے ویکھ رنگ دا بھی کالا ہے ذات دا بھی غلام ہے ٹوٹی ہوئی جوتی پانے والا ہے او دا لباس تار تار ہے او دے چہرے تے گرد غبار ہے او دی حالت دل فگار ہے آواز آئی اے دے نالی پیار ہے کیونکہ اے دا نام بلال ہے خوشی کس بات کی تاجدار ختم نبوت ہن جنوں سمجھ آئیے ایمانداری نہ ہاتھ چوکے بولو سبحان اللہ اللہ فرمایا اسی اے دے رنگ وال اے دی ذات وال اے دے بد نہیں ویکھ دے اسی اے ویکھنے انہیں یار دا رنگ چڑھایا ہے تے جن یار دا رنگ چڑھایا ہوئے اللہ فرمایا مینوں اوہی چنگا لگدا ہے یہ تسی سبحان اللہ بولو تے ایدہ میں ترجمہ میاں محمد بخش دے کولو کرا کے دیواں اچھا بولو سبحان اللہ بابرے والے وہ اج اس گھر دے اندر اس پنڈ دے اندر میری الحمدللہ دوسری حاضری ہے پچھلے سال میں تو ایڈا ٹھنڈا نسی چھڈ کر گیا جے ٹھنڈے سبحان اللہ کہہ رہے اچھا بولو سبحان اللہ میاں صاحب رحمت اللہ علیہ کلم اٹھائی دے آپ فرما دینے کچا رنگ ایک کچا رنگ للاری والا چڑھدا لندا رندا پریش چردا پریش چردا
رنگ محمد چڑیا پھر نہیں لیندا کچا رنگ للوری والا چڑھدا لیندا رہندا عشق تیرے دا رنگ محمد چڑھیا پھر نہیں لیندا جدے اتے حضور دا رنگ چڑھ جائے وہ پھر رب نو بڑا چنگا لگدا ہے میرے حضور دا رنگ اپنے چہرے تے نوجوانوں چڑھاؤ تانوں ویکھ کے کسے نوں اے نہ پوچھنا پوے کہ آ کون ہے تھوڑا چہرہ ویکھ کے لوکاں نوں پتہ چل جائے حضور دا غلام پیا جاندا ہے حضور دا نوکر تے غلام پیا جا رہا ہے دنیا دے اندر بچہ کسے تے نقل ماردا پھڑیا جاوے تے او جدوں پیپر دے اندر نقل ماردا پھڑیا جاوے تے بچہ پیپر دے اندر فیل ہو جاندا ہے رب کعبہ دی قسم ہے تو دنیا دے اندر نقل ماردا پھڑیا جاوے تے فیل ہو جاویں حضور دی نقل مار کے حضور دی اس نقل دا رنگ اپنے چہرے تے چڑھا کہ جدو قبر دے اندر جامے گا نا تے فرشتے جدو تینوں ویکھنا تیرے چہرے تے حضور دی اس سیرت دا اس نقل دا رنگ چڑھیا ہے رب کعبہ دی قسم ہے تو دنیا وچ پیپر چ نقل ماردا پھڑیا جاویں فیل ہو جانا ہے قبر چ فرشتیاں نے پھڑ لیا نا تے قبر وچ پاس ہو جاویں گا قبر وچ پاس ہو جاویں گا اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام اپنا فرعون دین دی تبلیغ کر دینے دین کو کہہ دینے کہ خدائی دعوت نہ کر میرے والا آجا میرا کلمہ پڑھ لے مسلمان ہو جائے دین والا آجا سیدھی راہ پہ آجا وہ نہیں ماندا فرعون دے دربار دے اندر ایک مراسی ہے تے حضرت موسیٰ علیہ السلام دی نقل اتارتا ہے موسیٰ علیہ السلام جی میں او اسا پکڑ کے ڈنگوری پکڑ کے ٹر دینے او اسی طرح نقل آ کے اسی طرح ٹردا ہے موسیٰ علیہ السلام کی زبان دے اندر بچپن دے اپنے کوڑے رکھ لے تو زبان دے اندر نہ تھوڑی جی لڑکلاہٹ آندی ہے تو او جی میں بولو دے نا موسیٰ علیہ السلام او مراسی او میں نقل اتاردا ہے تو او فرعون ویکھ خوش ہوندا ہے موسیٰ علیہ السلام نے عرض کی تھی یا اللہ جدو آپ فرعون نو غرق کریں گا نا تے اصحاب پہلا مراسی نو ماری میں ادھے تو بڑا تانگا وقت گردتا رہا جدو فرعون دریا دے اندر گھڑک ہو گیا نا تو کچھ وقت گزریا تو موسیٰ علیہ السلام گلی جب گزرتے آ رہے تھے ویکھیا سامنے مراسی بیٹھ رہا آ رہے موسیٰ علیہ السلام نے عرض کی تھی یا اللہ میں آکھیا سی فرعون نو بعدوں ماری مراسی نو پہلے ماری تو یا اللہ امراسی حجے بھی جوندہ ہے فرعون مر گیا ہے لو بھی بابرے والے ہو جدے لکرے بولے آجے اللہ فرمایا موسیٰ کی میں مارا تیریاں نقلہ ماردہ ہے تیریاں نقلہ اتاردہ انہوں میں کی میں مارا بابرے والے کو منو سچی دو سو جڑا موسیٰ علیہ السلام دیاں نقلہ اتارے او نہیں مردہ جڑا حضور دی نقل مان کے قبر چٹور جائے قبر جا کی میں مارا سکتا ہے اور کی میں ہمارے سکتا ہے جنہوں سہارا ہی حضور دا مل گیا چلیے سلطان باہو دے کلو ترجمہ کرامن جے بولو سبحان اللہ اچھا اچھا بولو سبحان اللہ عارفان دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ کلم اٹھائی کہ آپ فرما دینے نا رب عرشے واللہ چھٹ گئے کل عذاب انہوں خوش ہو کے مسکرا کے بولو سبحان اللہ
اور جدو حضور دا رنگ چڑھ جائے نا پھر رب بھی راضی ہو جائے. اختصار نہ عرض کرا حضرت بلال حبشی مکے دی منڈی دے اندر کھلوتے غلاماں دی قطار مکے دا بہت امیر ترین انسان کافر جدا نا عبداللہ بن جدعان او کافر بڑا امیر تے ٹریا ٹریا مکے دی منڈی دے اندر آیا تے آ کے ویکھیا سارے غلام کھلوتے تے ٹریا ٹریا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دے کول آیا تے آ کے آخدا تیرا نام کی ہے تے بلال حبشی بول کے آخدے نے میرا نام بلال ہے بول کے آخدہ کدے غلامی کیتیا. اچھا بھی توانو پتہ نہیں منو میں نہیں پتہ کہ توانو میرے جملے دی کتنی کو سمجھ آوے تو کتنی تمہیں سوچ رکھ کے اس لفظ نو دین چو اتارو. لیکن رب کعبہ دی قسم ہے میں جتنی واری بھی اے لفظ اپنے مرشد سامنے بولے یا نا آج تو چند دن قبل حافظ صاحب دے کر دے اندر محفل سی تے اوتھے بھی منو موضوع اے سائیاں دیتا اوتھے میں اے جملہ بولیا تے سرکاراں بڑا لطف لیا تے انہاں دی اکھاں پارائیاں جملہ ویکھن دے اندر سادہ ہے جے سمجھو تے بڑا گہرا ہے. عبداللہ بن جدعان بول کے آخر دس کدے غلامی کیتی تے حضرت بلال بول کے آخر نے میں جدی پشتی غلام میں جدی پشتی غلام میں غلام ابن غلام. عبداللہ بن جدعان نے بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ خریدی انتے گھر دے اندر لگ کے آیا انہوں ڈیوٹی لگ گئی رات نو چکی چلانی تے دن اونٹ چارنے نے. بلال حبشی ہن اونٹ چارن واسطے جدو باہر گئے نا تے بلال حبشی اپنی سونی جی آباد نہ دنیا دے نغمے پہ گا رہے. یاد رکھیا جے کہ نہ حبشیوں نو رب نے رنگ کالا تے آباد بڑی سونی دتی ہوندی ہے. بلال حبشی سونی جی آواز نو دنیا دے نغمے پہ گا رہے نا تے حضرت بلال حبشی دی آواز پتھراں نال ٹکرا کے جدوں فرشتیاں دے کنا چ پئی نا تے فرشتیاں نو بڑا سرور آیا. فرشتیاں نے عرض کیتی یا اللہ ایڈی سونی آواز دتی ایڈی سونی آواز نال دنیا دے نغمے پہ گاندا ہے یا اللہ اے دیکھو لے اپنے نغمے گوا لے. اللہ فرمایا فرشتیاں تھوڑی دیر ٹھہر جائیں ایک ایسا ویلا آوے گا پھر نغمہ محمد دا آوے گا آواز بلال دی آوے گی جگ بھی سنیا کرے گا رب بھی سنیا کرے. پھر نغمہ محمد ہوئے گا تو بلال دی آواز ہوئے گی تو جگ بھی سنے گا تے رب بھی سنے گا. علامہ اقبال نے تائیوں تے آکھیا سی نا اذاں ازل سے تیری عشق کا ترانہ بنی نماز فقط تیری دید کا بہانہ بنی نماز فقط تیری دید کا بہانہ بنی. گرامی قدر حضرات اے توجہ میرے والا خیالے سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ رات نو چکی چلا رہے نا تو چکی چلاندیاں ویکھیا ایک سونا جا گزریا انج کر کے آنکھاں بلال کر لینا سونا کی گزریا اے آپے کی گیا میرا تے دل بھی نہ پلا گیا ہے. بلال حبشی نے سرکار بل ویکھیا تے سرکار نے بلال بل ویکھیا اکھ وچ پا کے تکے آنسو میرے دل دے کر گیا سو ٹکڑے. او دے ہاتھ وچ کوئی تلوار بھی نہیں او دا خالی جاندا وار بھی نہیں. ان کی آنکھوں کی مستیاں مت پوچھ مہکتے ڈوب جاتی ہیں. ایڈی سونیاں اکھیاں دے وچ بلال نے ویکھیا نا ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے او دی میں بھر کے سرائیاں رکھیاں نے. بلال میرے کملی والے آقا دی اکھاں چ اکھاں پا کے ویکھیا کملی والے آقا کی گزرے بلال دا دل ہی نہ لگے. میاں صاحب رحمت اللہ علیہ کلام اٹھائی تے آپ فرما دینے کال کنڈلے کال کنڈلے ازلف مہید جال جلے نکھڑا اکھ نلے اکھ نلے اکھ ملا محمد تلٹ کھڑے دل میرا. اکھ نالے اکھ ملا محمد تلٹ کھڑے میرا تھکتے نا بھائی
اچھا بولے سبحان اللہ جڑا تھک گیا ہے اچھا میں کچھ نہیں کہنا جڑا نہیں تھکیا وہ ہاتھ چکے بولے سبحان اللہ بھائی میری عادت ہے کہ میں انہاں بندیاں دے وچ اتنی دیر تقریر کرنا جنہیں دیر سنن دی وہ طاقت رکھتے نے وہ نانا ہوئے میرے مرشد آخدے نے بدوں دل جا کھڑی یا اللہ کدوں مولوی جان چھڈے آتے جنہیں تو خوش ہو کے جدو سنو گے جدو تھک جو گے میں دس دیا جے میں اشارہ کر دیا جے میں وہ تے تقریر ختم کر دے منگا انہوں جاری کران جے سبحان اللہ بولو تے بلال حبشی حضور دے نال عشق کیتا بلال حبشی ہن حضور دے نال جدو عشق کر لے اختصار دے نال عرض کراں سیدنا بلال حبشی نے سرکار دا جدو کلمہ پڑھ لیا نا تے پورے ملک دے اندر دعائیاں پہ گئیاں او بلال نے سرکار دا کلمہ پڑھ لیا ہے سرکار دا کلمہ پڑھ لیا ہے اس سونے دا کلمہ پڑھ لیا ہے حضرت بلال حبشی بول کے آخدے نے کسے نہ چن ٹوٹدا ویکھ کے کلمہ پڑھیا ہے کسے نہ ڈوبا سورج مڑیا ویکھ کے کلمہ پڑھیا ہے کسے نے درختاں نوں ٹردیاں ویکھ کے کلمہ پڑھیا ہے کسے نے پتھراں نوں کلمہ پڑھدیاں ویکھ کے کلمہ پڑھیا ہے کسے نے حضور دا علم غیب ویکھ کے کلمہ پڑھیا ہے میں بلال جنہیں یار دا چہرہ ویکھ کے کلمہ پڑھیا ذرا پھر بولیا جے سبحان اللہ سیدنا بلال حبشی نے حضور دا چہرہ ویکھ کے کلمہ پڑھیا سارے کافر ٹورے ٹورے عبداللہ بن جدعان کافر دے کو لائے تھے آکے آخدے نے کہ تو اپنے باپ دادے دا دین تے نہیں چھڑیا عبداللہ بن جدعان بول کے آخدہ دسو ہویا کھیے سارے کافر بول کے آخدے نے تیرے فلاں غلام بلال نامی غلامے تے انہیں کلمہ پڑھ لے آئے کہندہ نانا میں اپنے باپ دادے دا دین نہیں چھڑیا انج کرو اس غلام نو لے جو انہوں مار دے وہ لیکن یاد رکھیا جے مارن تو پہلا او دے کو لوگ کلمہ ضرور چھڑوا لے آجے او دے کو لوگ کلمہ ضرور چھڑوا لے آجے بلال حبشی نے امیہ نے پکڑیا ٹوریا ٹوریا لے گیا سیدنا بلال حبشی نے ہون مارا پہ رہیاں دن تے رات امیہ بلال حبشی نے ماری جا رہے آئے بلال مارا کھائی جا رہے حضرت بلال ماری جا رہے امیہ کھنڈیاں والی سوٹی لے کے آ گیا حضرت بلال کھنڈیاں والی سوٹی دے نال مار دائے مار کے لہو لوہانہ کر دیتا ہے امیہ بول کے کہندہ بلال دس محمد دا کلمہ چھڑنا ہی تے نہیں چھڑنا یہ تو کلمہ نہ چھڑیا بلال میں تیری جان کڑ دے مانگائی حضرت بلال بول کے کہندے نہیں لاندیا کڑ دے میری جان کڑ دے کہ محمد ابھی تا ایمانی نہ رہا کہ میں رب دی جان کی کرنی حضرت بلال حبشی بول کے آخر دن جے حضور دا دیتا ایمان ہی نہ رہا تے میں جاننو کی کرتا تے میں چھڑن واسط نہیں بڑھیا اور میں تواڈیاں مارا والے دیکھاں کہ سرکار والے دیکھاں میں نہیں کلمہ چھڑنا میں نہیں چھڑنا جو مرضی کر لو گرامی قدر حضرات توجہ رکھے آجے سیدنا بلال حبشی نے مارا پہ رہیاں دنے بھی مار دے دوپہری بھی مار دے شام بھی مار دے ہر وقت بلال حبشی نے مار دینے امیہ ایک دن حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دے قریب آیا تے بلال حبشی نے مارا اتنیاں پہیاں تے بلال نے ہم چہرہ نیمہ کر کے نہ تے اپنی درد دے عالم دے اندر اکھا بند کر کے بیٹھے توجہ میرے بار رکھے آجے سیدنا بلال حبشی نے جدو بیٹھے نا تے امیہ ٹوریا قریب آیا تے حضرت بلال حبشی دا چہرہ انج تھلے میرے بال رکھے آجے امیہ بول کے آخدہ بلال میرے بال رکھے آجے بلال حبشی نا انج کر کے نا اکھ اچھی کر کے تے او دے بال رکھے آخدہ نا کی آئے تو نہیں سمجھ آئی بلال غلاموں کے کہنے نا کی آئے
یا اور آسان کر دینا جملہ جلدی سمجھا دینا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ اس وقت آنکھیں کیا جدو تاریخ عرب پڑھ کے دیکھو جدو لوگ انہوں دے غلام اپنے مالک دے جتی توپ بھی جو پکڑ کے اگر چھانچ رکھ دیں دے نا تن مالک مار دینے کہ تم میری جتی نو ہاتھ کیوں لگایا انہوں وقت جب بلال بولو کہ آخر دینا کیا ہے اور میں جملہ آسان کر دے با انیس الجلیز دے اندر علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ نے ایک غزل لکھی تے آپ فرما دے نبی کریم کی بارگاہ دے اندر ایک دن شکایت آئی حضور اب بلال تو سمجھاؤ میرے آقا نے فرمایا کی ہویا ہے عرض کی تھی کملی والے بلال نہ گلیاں دے وچ بڑا آکڑ کے ٹردا ہے میرے آقا نے فرمایا بلاؤ بلال حبشی حضور دے سامنے میرے آقا نے فرمایا بلال تے تو رب دا قرآن نہ سنا تو تسی سبحان اللہ بولو تو توانو میں نہ سناواں صدقے جاواں تواڈی ٹھنڈی جی سبحان اللہ تو اچھا ہاتھ نہ چکیا جے کتے کو ہاتھ چکیا شہید ہی نہ ہو جاوے تے اونچا نہ بولیا جے کتے بعد غلطی نال باہر ہی نہ چلی جاوے اونچا بولو موتیاں والےو میرے کملی والے آنکھا تب دا قرآن پڑھ دینے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا میرے آقا نے فرمایا بلال جڑے رب دے بندے دے نا اس زمین تے بڑی نرمی نال چل دینے آئے ہائے بابرے والے میں جملہ یاد آ گیا جب استقبال کرو گے تو بڑی خوشی ہوئے گی نہ کرو گے تو تمہاری اپنی عشق دی پرواہ دے اچھا میں قرآن پڑھا تو انہوں بڑا سرور آندہ ہے کوئی بڑا بڑا کاری قرآن پڑھے بڑا سرور آندہ ہے امام کعبہ قرآن پڑھے بڑا سرور آندہ ہے مسجد نبوی دا امام قرآن پڑھے بڑا سرور آندہ ہے مصری کاری قرآن پڑھے بڑا سرور آندہ ہے سب عاشر باجانن والا کاری قرآن پڑھے بڑا سرور آندہ ہے بابرے والے انہوں سچی دوسو او دو کنہ کو سرور آندہ ہوئے گا جو قرآن والا خود قرآن پڑھ دو ہوئے گا تو کنا کو سرور آندہ ہوئے گا تو سے سبحان اللہ بولو تو میرا دل کردہ ایدہ میں ترجمہ کسے شاعر دے کلو نہ کروا کا دے دے مادی لو میں شیر پڑھاں گا وہ جی بولی رب دی بولی ہے گفتار دیاں کیا باتاں نے انج ہاتھ رکھے نا ٹٹے جلا کے آخنا کیا باتاں نے گفتار دیاں کیا اچھا میں سمجھا دے میں توڑے کو پتہ کیوں ہاتھ کھڑے کروائے نے میں کہہ رہا ہاں میرے کملی والے آقا بولو دینے تے سرکار دی بولی وچ بولو دے رب دی بولی چ بولو دینے تے آسان کرنے آقا میں کہنا آ چاہ رہے ہاں میرے کملی والے آقا بول دینے ایڈا سونا بول دینے ایڈا سونا بول دینے او دے بولن دیاں کیا آتو سا کہنا او دی بولی رب دی بولی گفتار دیاں کیا بھائی کیمرہ گھمائے انہاں دے ہاتھ کیچ کر تو جڑے کیا بات حضور دی بولی دیاں کیا باتا کہہ رہے نے دنیا باروں دسی ہے کہ حضور دے عاشق تے غلام نے جدو حضور دا نام آمد ہے آندہ او دی بولی رب دی بولی یہ گفتار دیاں کیا اسے طرح نارا مار کے جواب دینا ہے او دی بولی رب دی بولی ہے گفتار دیاں کیا گفتار دیاں کیا گفتار دیاں کیا یا اللہ جڑا اچھی آواز نال کیا باتا دا نارا مارے اج رات میں اکھ لگے کملی والے آکھا یا جان حضور دی زیارت کرے حضور اپنی مٹھی جی زبان دے نال اس غلام دے نال گلا کرن صبح اٹھ کے ایک دوجے نوں آکھے واقعی سنے آئے او دی بولی رب دی بولی ہے گفتار دیاں کیا گفتار دیاں کیا کردار نبی دی چھپ کی تھی تلوار دیاں کیا تلوار دیاں کیا کردار نبی دی چھپ کی تھی تلوار دیاں کیا
اچھا اچھا تواڈی بھی کیا بات ہے تو صوفی سونڈ والے دی بھی کیا بات ہے کیا گرامی قدر حضرات اے میرے والے دیکھو میں اوتھے مڑ واپس لے کے آواں میرے آقا نے جدوں قرآن سنایا نا تے سمجھاون والے عرشاں دے راہی ہون تے سمجھن والے عاشقاں دے تاجدار بیٹھے ہون جدو سامنے حضور دے عاشق دے غلام بیٹھے میرے آقا نے فرمایا بلال جڑے رب دے بندے نے نا زمین تے بڑی نرمی نال چل دے نے میرے وال لکھیا جی زمین تے بڑی نرمی نال چل دے نے اے انج کر کے نا بلال حبشی نے ہاتھ بننے تے عرض کیتی یا رسول اللہ اے بالکل حق ہے سچ ہے رب بالکل حق فرمایا تساں بھی سچ فرمایا تے مینوں اے دسو سمجھ تے مینوں بھی آ گئی لیکن میں کی کیتا ہے میں نے دسو نا میں کی کیتا ہے میرے وقت توجہ رکھے آدھے میرے آقا نے فرمایا بلال تیری شکایت آئی ہے تو نہ گلیاں دے بچے بڑا آکڑ کے ٹرنا ہے تے آکڑ کے نہ ٹریا کر سیدنا بلال حبشی نے ہاتھ بن کے عرض کی تھی کملی والے آئے سچی پوچھ دے آکڑا مینوں تساں دتیاں نے میرے آقا نے فرمایا بلال میں کیویں آکڑا دتیاں نے حضرت بلال نے عرض کی تھی کملی والے آئے جدوں میں گلی سے گزرنا سامنے کوئی کافر ٹردا ہوندا ہے کملی والے کافر نوں میں ویکھنا کافر بڑا آکڑ کے ٹردا ہے تے میرے اندروں آواز آندی ہے بلال آکڑ بلال آکڑ بلال آکڑ بلال آکڑ میرے آقا نے عرض کی کملی والے اندروں آواز آندی ہے بلال آکڑ جے جھوٹا ہو کے آکڑ سکدا ہے تو سچا ہو کے بھی آکڑ سکنا میرے آقا نے فرمایا بلال کڑیاں شکایت آندی عرض کیتی سونے آکھڑا تواڈے بوہے تو مل نہیں آنے سنا میں کور مٹھی جی گل تھکت نہیں نا بھائی اچھا بولو گڈی چل رہی ہے پٹرول نال تے مولوی چلدا سبحان اللہ یا ہور آسان کر دے وا مینوں کسے دا پتہ نہیں میں اپنی گل کرنا وا مینوں بندے آ کے کہندے نے لاما صاحب جدوں سر لگدی نا تے بڑا مزہ ہوندا ہے اچھا میں انج کر دے داں جدوں میں سن لاں اودوں تھانوں سرور آندا ہے جدوں تسی سبحان اللہ کہندے اودوں مینوں سرور آندا ہے تسی مینوں سرور دو میں تھانوں سرور دے کے عشق دیاں وادیاں وچ سفر کر رہے ہاں حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ ایڈی سونی آواز نال اذان دیندے نے ایڈی سونی آواز اور نال نہ ایک یہودی دا مکان گلی دے اندر تو یہودی جدو آواز سندا ہے نا تے او دا دل کردا کاش کدے بلال میرا غلام ہوندا میں ایدے کولو آواز سندا تے مینوں بڑا سکون ملدا انہاں نے ایک دن بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نوں بلایا تے آ کے آکھدا اے بلال انج کر تینوں کوئی بھی چیز چاہیے ہوے نا تینوں پتہ میری بڑی بڑی دکان ہے تے جو چاہیے میرے کولو ادھار لے جائے جدوں پیسے ہون گے مینوں واپس لوٹا دے حضرت بلال حبشی نے کہا جی کہا ٹھیک ہے حضرت بلال ادھار سیدھا لیندے رہے او دا خیال لے وے میں یکدم پیسے منگاں گا تے بولو کہ آکھاں جے پیسے نہیں تے میرا غلام بن جا توجہ میرے بات رکھا حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ سامان خرید کر نے جدوں وقت گزریا نا ایک دن ایسا آیا تو وہ یہودی گلی وچ کھڑا کر کے کہندا بلال تیرے کول اتنا وقت تو اتنے وقت دے اندر منوں پیسے واپس نہ کیتے تے یاد رکھی میں تینوں اپنا غلام بنا لے حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ کو پریشان نہیں میرے کملی والے آقا نے بیٹھے حضرت بلال پریشان نہیں میرے آقا نے فرمایا بلال بڑا اداس بیٹھا ہے عرض کی تھی کملی والے فلاں یہودی نے مینوں پہلے چیت مداریاں دتیاں نہیں ہن میرے کولے اچانک پیسے منگدا ہے کہندا اتنے وقت پیسے لٹا دے جے پیسے نہ دیتے تینوں غلام بنا لینا ہے میرے آقا نے فرمایا بلال خبرانا تھوڑی دیر گزری ہے حضور دی بارگاہ دے اندر تینوں اونٹ پما سامان لدے آ گئی میرے آقا نے فرمایا بلال کتھے
حضرت بلال بلایا گیا ہے میرے آقا نے پھر نہیں اٹھا بلہار اور مہار حضرت بلال پکڑائی ہے فرمایا بلال جائے اٹھ لے جا جنہ قرضہ اتاریا باقی مال خریبا ویسے ونڈیا سارا مال جڑا بچدا غریباں سے ونڈیا حضرت بلال ٹرے ٹرے آ گئی آنکھوں سے یہودی دا قرضہ اتریا ہے تے نالے ٹر دے جا رہے نالے کہندے نہیں میرا راکھا کمالی والا ہے مینوں کون مٹاونے والا ہے جدا دل کردہ ہاتھ کھڑا کر لوے میرا راکھا کملی والا ہے مینوں کون مٹاونے والا ہے ساڈی اس سونے نالے لگ گئی ہے جڑا تھوڑ نبھاونے والا ہے اجنو سی جنتی جنتی گج کے بولو جنتی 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 دیوانہ مڑ واپس اتھے امیہ بول کے آخدہ بلال جتھوں گالہ شروع ایسے مڑ اتھے واپس آیا ادھا بلال بول کے آخدہ نا کی ہوئے امیہ بول کے آخدہ تینو مار مار کے تھک دیا تینو درد نہیں ہوندی تکلیف نہیں ہوندی آشکا دی بولی چو بول کے آخدہ بلال بول کے کہتے نے میرے قریب امیہ قریب ہویا نا حضرت بلالو دے کانم چو بول کے آخدہ نے منو سچی دا سکا دے عشق کیتا ہی عاشق دے بولے سبحان اللہ کدے عشق کیتا ہی امیہ بول کے آخدہ عشق کیتا بلال بول کے آخدہ نے آئی تلام تھے کہ تنہوں پتہ نہیں کہ عشق کی چیز ہوتی ہے حضرت بلال غفصی بول کے آخدہ نے تو کہنا ہے میں تنہوں مارنا تنہوں درد نہیں ہوندی حضرت بلال بول کے آخدہ نے عشق دے بیڑے دا قانون ہے طالب اکھ بند کرے سامنے مطلوب آ جاندہ ہے محب اکھ بند کرے سامنے محبوب آ جاندہ ہے عاشق اکھ بند کرے سامنے مشوق آ جاندہ ہے بلال اکھ بند کرے سامنے رسول آ جاندہ سامنے رسول آ جاندہ ہے بلال بول کے آنکھ دینے عشق دا قانون ہے جڑا یار دے نام تو مارا پیندیاں یون اور یار سامنے کھڑا ہو جاوے پھر بندہ یار والا ویخ دے مار والا توجہ نہیں ہوندی پتہ نہیں چلتا اور عاشق دے سامنے مشوق کھڑا ہو جاوے مارا پیندیاں یون توجہ مشوق نہیں ہوندی ہے انہوں مار والا پتہ ہی کوئی نہیں ہوندا حضرت بلال بول کے آخر نہ تو پوچھنا درد ہوندی ہے کہ نہیں ہوندی حضرت بلال بول کے آخر نہ امیہ جدو بلال اکھ بند کردہ ہے تے سامنے رسول آ جاندہ ہے تے جدے سامنے جدہ یار آ جاوے پھر جان بھی نکل جائے پتہ چل دائی کوئی نہیں پھر یار سامنے ہوئے نا جان بھی نکل جائے پتہ چل دائی کوئی نہیں تو مار مار کے تھک گیا اسا نہیں کھلما چھڑنا لواما چکر ایک پھر پیرے باہو دربار دے پیرے باغوں نے کلم اٹھائی تھے آپ فرمان دے نہیں آپ نے کلم اٹھائی تھے آپ فرمان دے نہیں عاشق ہوئے
जमावे दिल रखी वांग पहाड़ा दिल रखी वांग पहाड़ा से बदियां ते हजार उलामे कर जानी वांग बहारा मंसूर जे चुक सूली दीते वाकिफ कुल इसरा सर सजदे चुकिए बाहो सर सजदे चुकिए बाहो सर सजदे चुकिए बाहो पावे काफर के हजारा अल्लाह ताला तुम सलामत रखे सर सजदे न चुकिए बाबू पावे काफर कहन है पावे काफर कहन है दो जी वक्त काफी ज्यादा हो गया मैं हजरत ने फरमाइश की अल्लाह हजरत कलाम दी तो मैं इंशाअल्लाह कोशिश करदा ज्यादा बंदे वास्ते नवा कलाम होवेगा तो मैं इख्तिसार ना अर्ज करा हजरत बिलाल हबशी नु खरीदया हजरत अबू बकर सदीक हुजूर दी बारगाह चला के आए तो भी तवज्जो मेरे बात रखे आजे मेरे कमली वाले आका ने देखा तो बिलाल हाथ बन के ना ते गर्दन झुका के बैठे तो मेरे आका ने ना इंज करके ठुड़ी ते सहारा दिता ते फरमाया बिलाल मेरे वाल ते देख बिलाल मेरे वाल देख तेरी मंजिल तेरे सामने ही बिलाले कसी मेरे कमली वाले आका दा चेहरा वेख रहे अल्लाह हजरत अदीमुल बरकत शाह इमाम अहमद रजा खां फाज़ले बरेलवी रहमतुल्लाह अलैह कलम उठाई ते आप फरमाते ने हुजूर दा चेहरा दे बारे बोल के आखदे ने काफ के सू हादा या अब मैं ना तुसी जरूर लो तो समझावा अल्लाह हजरत फरमाते ने काफ गेसू काफ कशफ वाला डंडे वाला हजूर दियां जुल्फां गेसू कहंदे ने बालां नु जुल्फां नु हजूर दियां जुल्फां वेखो तो इथों इंज ते इंज हो के ते इंज कंदियां ते अकाफ गेसू हा दहन आ जेड़ा गोल हा एंड ते हुंदा है आंदे ने मैं हा वेखां इंज लगदा हुजूर दे गोल होंटा वर्गा है काफ गेसू हा दहन या अबर आ जेड़ा हुजूर दे अबर ने जिन्नू पंजाबी च परवट्टे कहने आंदे ने मैं वेखां हुजूर दे अबर इंज लगदे ने जिवें या लिखिया है बोल के आखदे ने काफ गेसू हा दहन या अबर आंखें आइन स्वाद आइंदे ते ओ छोटी जिनी अख बनी हुंदी है स्वाद दे उत्ते भी छोटी जी अख बनी हुंदी है कहंदे ने हुजूर दी एक अख वेखां ऐन वर्गी लगदी है एक अखां स्वाद वर्गी लगदी है हुण लगदा समझ आ गई होवे कि मिल के दिल करे पढ़ ले आ जाई काफ के सू आदा है या अब
زجاجہ نور کا شمع دل مشکات دے سینہ زجاجہ نور کا تیری صورت کے لیے آیا ہے سورہ نور کا اللہ حضرت بارے کہہ رہے ہیں منو حضرت صاحب کہنے پڑھو تیری نشیل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نفیل پاک میں ہے بچہ بچہ نور کا تیری نفیل پاک میں ہے بچہ بچہ نور کا نور تیرا سب گرانا نور کا آئینے نور تیرا سب گرانا نور کا لو بھی اختصار نہ عرض کر آخری گل تے میں اجازت چاہما پھر زندگی نے وفا کی تھی انشاءاللہ العزیز ایک باری پھر خوش ہو کے آکھا جا سبحان اللہ میرے کملی والے آقا نے فرمایا بلال میرے پانتا بھیک حضرت بلال نے ہاتھ بن کے دیکھی تھی کملی والے آسا غلام کدے مالکان دے چہرے نہیں ویکھے جے مالکان دے چہرے ویکھے یہ مانا پہندیاں نہیں میرے آقا نے فرمایا بلال کسے دنیا دار دا نوکر نہیں بنیا رب دے حبیب دا غلام بنیا رب دے حبیب دا غلام بنیا میرے کملی والے آقا نے فرمایا بلال آسین نال لگ جائی حضرت بلال غوثی میرے کملی والے آقا دے نال لگ گئے میرے آقا نے فرمایا بلال تیری امارہ دا مل باد مائی میرے آقا نے فرمایا بلال جدو کھل قیامت دن ہوئے گا سب تو پہلا تو جنت چھ جائے گا حرد کی دی کملی والے آئی جنت دروازہ تو ساں کھولنا ہے جنت دا تالا تو ساں کھولنا ہے جنت دا دروازہ بھی تو ساں کھولنا ہے سونے تو آٹے تو پہلا کھیمیں جنت چھ جاواں گائی میرے آقا نے فرمایا جنت دا دروازہ بے شک میں کھولنا ہے لیکن جڑی سواری تے بے کے میں اڑا ہے اس سواری دی لگام پکڑ کے اگے اگے بلال تو جاندہ ہوئے جن نے میرے حضور نے عشق کیتا میرے سائیاں پھر لجپالی فرمائی میرے کملی والے آقا نے اس عشق دا ملو دنیا تے بھی پایا تو آخرت وچ بھی ملو بس میرا آہی پیغام ہے میرے نبی نہ رج رج کے پیار کرو حضور دا عشق اپنے سینیاں دے اندر اتارو حضور دے سیرت دا رنگ اپنے چہریاں تے سجاؤ تو انہوں ویک کس نو دسنا نہ پوے کہ حضور دا غلام ہے تھوڑا چہرہ ویک یا کہ حضور دا نوکر پہ آ جا رہے ہیں حضور دا غلام پہ آ جا رہے ہیں میری نبی نہ رج رج کے پیار کرو نوجوانوں ایک تواڈے واسطے میں چھوٹی جنی عرض ہے انہوں دل دے اندر جگہ تے آ جائے بالخصوص اندازے پہ اگر شوق نہیں میرا کاش کہ تیرے دل میں اتر جائے میری بات ایک چھوٹا جنہ پیغام میں نوجوانوں دے ذمہ کرنا چاہنا بالخصوص نوجوانوں میرے نبی پاک نال رج رج کے پیار کرو اور بالخصوص ادھر نال جڑا چٹی داڑھی والا تہاڈا ابا نا
اس بے دیاں خدمتاں کرو، اس ابے دے فرما برداریاں کرو۔ صحابی نے عرض کی تھی یا رسول اللہ اگر والدین اولاد دے اتے ظلم کر دے ہن، میرے آقا نے فرمایا وَإِن ظَلَمَ وہ بار بار ظلم کر دے جان، میرے آقا نے فرمایا تو اونا ودنا ویکھی، تو میرا کملی والے آقا نے فرمایا میرے رب دا فرمان سمجھ کے حکم سمجھ کے انہوں دی خدمت کری جائیں، میرا رب تینوں اے دا اجر دنیا وچ بھی دے گا تے آخرت وچ بھی دے گا۔ اج اکثر لوگ شکایتاں لے کے آندے نے علامہ صاحب ساڈی اولاد ساڈے آنکھیں نہیں لگدی۔ نوجوانوں جے چاہندے ہو نا کل تہاڈی اولاد تہاڈے آنکھیں لگے اکو ہی کلی آئے، اپنے چٹی داڑھی والے بابے دا حیا کرو، اودی خدمت کرو، اودی سیوا کرو۔ جے ابا راضی تے عرش والا خدا راضی۔ اللہ دے دعا جو سنیا اللہ اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے۔ ایک ضروری اعلان سماعت فرماؤ، انشاءاللہ عظیم و شان محفل عید میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم جامع مسجد محمدیہ غوثیہ بابرے دے اندر انعقاد پذیر ہو رہی ہے۔ تاریخ 19 ستمبر بروز جمعۃ المبارک بعد نماز عشاء جامع مسجد محمدیہ غوثیہ بابرے دے اندر انعقاد پذیر ہو رہی ہے، جدے اندر پیر طریقت اور رہبر شریعت عالم مبلغ اسلام صوفی باصفا پیکر فیض و حکمت حضرت علامہ مولانا سید پیر غلام مجدد صدیقی صاحب دربار عالیہ فیض آباد بہار نقشبند شریف کاموں کی ضلع گجرانوالہ آپ دا خصوصی خطاب ہوئے گا۔ انہیں نال نال خطاب فرمان گے فاضل نوجوان مقرر شعلہ بیان خطیب اہل سنت مقرر دل پذیر استاد العلماء حضرت علامہ مولانا حافظ مفتی محمد وقار نور عتیقی نقشبندی صاحب آپ بھی انشاءاللہ خطاب فرمان گے، اور بھی تمام دوست احباب اپنی اپنی حاضری پیش کریں گے انشاءاللہ العزیز۔ نقیب محفل محترم مقام حضرت علامہ مولانا ہر عزیز دل شخصیت بڑا ہی پیار والی شخصیت حضرت علامہ مولانا قاری عطا رسول صاحب امام و خطیب جامع مسجد انوار مدینہ بابرے آپ بھی انشاءاللہ نقابت فرمان گے، اور نعت کا حضرات اپنی حاضری پیش کریں گے۔ تمام باب 19 ستمبر بروز جمعۃ المبارک بعد نماز عشاء جامع مسجد محمدیہ غوثیہ بابرے دے اندر شرکت فرما کے ثواب درین حاصل کرنا۔ کل انشاءاللہ العزیز عشاء دی نماز تو بعد محمد خادم حسین نشائی صاحب انہاں دے گھر عظیم شان محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ہو رہی ہے، جدے اندر میں فقیر دی بھی انشاءاللہ حاضری ہوئے گی، اور بھی تمام احباب حضور دے نوکر اپنی اپنی حاضری پیش کریں گے۔ اے تواڈے بابرے دے اندر نیوندرا چڑھن آگے نے، تسی ہن جا کے انہاں دا نیوندرا اپنا اتروانا ہے، مطلب آسان کر کے آکھا اے تواڈے تے واری چڑھن آگے نے، ہن اپنی واری تساں انہاں دے گھر جا کے اتارنی ہے، تے انشاءاللہ کل سارے آؤ گے نا جی۔ باسی والا دے اندر مین چوک دے اندر ہی انہاں دا گھر ہے، محمد خادم حسین نشائی صاحب انہاں دی رہائش گاہ تے عظیم و شان محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ہوئے گی۔ انہاں دی طرفوں اور میری طرفوں تمام دوستاں نوں دعوت دتی جاندی ہے، لازمی محفل اندر شرکت فرما کے ثواب درین حاصل کرنا، اور انشاءاللہ ہفتے نوں عشاء دی نماز تو بعد انہاں دے گھر دے نال دے گھر دے اندر اوتھے بھی انشاءاللہ عظیم و شان محفل پاک ہوئے گی، اوتھے بھی فقیر دی حاضری ہوئے گی، تمام اوتھے بھی حضور دے نوکر اپنی حاضری پیش کریں گے، اوتھے بھی میں تانوں دعوت دینا، میرے کولوں دعوت تسی لازم تشریف لے کے آ جے۔ اللہ دے دعا جو سنیا مالک اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے، ساڈے سارے واسطے اس محفل نوں ذریعہ نجات بنائے، جو سنیا سنایا اللہ مینوں تانوں ایں تے عمل کرن دی توفیق عطا فرمائے، بالخصوص ایں دے اندر کسے قسم دی کوئی غلطی ہو گئی اللہ اپنے حبیب دا صدقہ سانوں سارے معاف فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔